فرمایا میں قیامت والے دن انعام دیاں گا. یا اللہ کیڑا انعام؟ فرمایا نبیاں دی، صدیقاں دی، شہیداں دی میں صالحین دی سنگت دیاں گا. میں صالحین دی سنگت دیاں گا، انہاں دی رفاقت دیاں گا، انہاں دا قرب دیاں گا. فرمایا وحسن اولئک رفیقا. اللہ فرماندے اے دے نالو چنگی رفاقت کوئی نہیں، اے دے نالو چنگی سنگت کوئی نہیں. عرض کیتی یا اللہ اے سنگت سارے نو ملے گی. فرمایا نا نا اے سنگت نو ملے گی. ذالک الفضل من اللہ، جدے تی اللہ دا فضل ہوئے گا. تو یا اللہ تیرا فضل کیے. فرما وکان فضل اللہ علیک عظیما. اللہ فرماتا ہے میرا سب تو بڑا فضل میرا محمد ہے. یا اللہ سنگت کنوں ملے گی؟ فرمایا جڑا میرے حبیب دے قدماں وچ پہ جائے گا اپنا بھی قرب دیاں گا،